بسم الله الرحمن الرحيم اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے اے دنیا جہان دی اندر زندگی بسر کرنے والوں اے سارے اختیار اللہ ذوالجلال والاکرام دینے یخلق ما یشاء اللہ جو چاندے نے جویں دا چاندے نے آپ پیدا فرما لیندے نے اور مرضیاں رب دیاں کالا بنا دے تے او دیاں مرضیاں گورا بنا دے تے او دی مرضی اکھاں تو نبی نہ بنا دے تے او دی مرضی کنا تو بولا بنا دے تے او دی مرضی لتاں تو مجبور بنا دے تے او دی مرضی ہتھاں تو معذور پیدا کر دے تے او دی مرضی عقل مند بنائے تے او دی مرضی کم عقل کم فہم بنائے تے او دی مرضی یخلق ما یشاء اور شکل بچے دی پیٹ مائی وچ ویکھ ذرا اپنے مالک دی قدرت دے کرشمے شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے بنا ہاتھ لایا بنا اوزاراں بنا ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے کوئی کالا کوئی گورا چٹا کوئی کالا کوئی گورا چٹا او قدرت نال بناوے دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے ویہب لمن یشاء الذکور اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے وہاں میرے مالک تقسیم تے تواڈی چل دیے بیٹیاں ہی بیٹیاں عطا کرے تے تد تیریاں مرضیاں بیٹے ہی بیٹے عطا کرے تے تد تیریاں مرضیاں او یزوجہم ذکرانا و اناثا تے جے میرے رب دیاں مرضیاں آ جان اللہ بیٹیاں تے بیٹیاں دا رلوائی می پائی جائے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا یہ سارا اختیار کدائے اور بولو کدائے یہ سارے اختیار میرے رب کلے دے اختیار نے اور بڑا پیارا صاحب دل نے ترجمہ کیتا ہے تیاں دے وے پت دے وے اس دی رضا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا لکھ پاویں ہنجواں دے موتی رولنے لکھ پاویں ہنجواں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے
لکھ پاویں ہنجواں دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور چڑی تے ممولے نے شنگارے رب نے چڑی تے ممولے نے شنگارے رب نے مور تے رنگ کیویں چاڑے رب نے